دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ سات لیل و نہار ولیجم و حافظاں و قائداں و ناصرم و دلیلم و عینا عطاؤ تسکنہ ارزقا طوعاً و تمتعاں فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد۔ مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ کسی حاجتی۔ یا سیدہ بنت محمد سلام اللہ علیہ ادرکنی بلا تہلکن فی سبیل اللہ کسی حاجتی۔ اللہم صلی علی محمد و آل محمد اجل فرج قائم آل محمد۔ معطر کرو زبانوں کنال صلوات۔ نعرہ تکبیر۔ کافی حضرات تشریف فرماؤ، گرمی دی شدت ہے جو راجہ بادشاہ حسین دی مجلس وچ بیٹھا ہوئے احسان کیا تے سارے بولو نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، مشکل کشا علی حسینیت، زندہ باد یزیدیت، مرد آباد اہل بیت علیہ السلام دے دشمنہ تے لعنت، بشمار لعنت مالک تاکو آباد اور شاد رکھے۔ سب تو پہلی دعا ہے کہ مالک کی کائنات تو نے اس پاک مقدس مقام تے ٹرایا، میرے بابے دے پر خلوص اہتمام صفحے عزا وچھایا، ذاکرین عظام دا پڑا، نقیب ممبر دی ڈپٹی میں حقیر دی نوکری مسافر شام سین اپنی دربار اچ منظور تے مقبول فرمائے۔ ویڑے او گھر او لوگ اجاہیں تا قیامت آباد اور شاد رہن، جتھاں حسین بادشاہ دے اجڑے اوے ویڑے دا ذکر ہوندے۔ پاک اللہ اس عظیم ذکر دا واسطے حاضرین مجلس اور بانی مجلس دے رزق مال عزت آبرو جان چ برکت عطا فرما۔ مالک اللہ وسیع تو وسیع رزق عطا فرما۔ چودہ دا پاک اللہ اور رزق عطا کر جڑا بادشاہ حسین دے نام تے خرچ ہوئے۔ مالک اللہ جو تنگ دستن تنگ دستیاں دور فرما، جو بے روزگارن برسر روزگار فرما، جو پریشان حال ہیں پریشانیاں دور فرما، مذہب حقہ کو ترقی عطا فرما۔ پاک اللہ نماز پنج گانا ادا کرن دی توفیق عطا فرما۔ عزاداری مولا امام حسین علیہ السلام ساری نسلہ شمار فرما۔ پردے علیہ وارث وارث خون حسین مولا امام منتقم علیہ السلام دے ظہور تاجیل فرما۔ سکبار میں آقا دے متھے لگن دے قابل فرما۔ مالک ساری دعاوں کو شرف قبولیت عطا فرما۔ ان دعاوں دی قبولیت واسطے ایسی صلوات پڑھو جو مدینے والے راضی ہو پوے نا۔ ہے اجازت ڈپٹی پاک شروع کراں؟ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی تو ہی تو میرا امام، مومن تے منافق دی پہچان۔ الحمد
للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد نبی دی عظمت صلوات الضارب بالسيفين والطاعنه برمحين ضربة وليين في يوم الخندق أفضل من عبادة الثقلين امام دی عظمت صلوات والد سبطان آل حسن والحسین نار حیدری مشکل کشائلی دوران خطبہ ہر مجلس حسین ہر ممبر حسین تیار کردہ کہ توجہ میرے علیہ پاسے ہوئے کیونکہ موضوع عزت مستور کو سلام پیش کرنا ہے جن دی تعظیم واسطے نبی اندر سردار اٹھی کردہ بسم اللہ دعا فرمائے الصلاۃ والسلام علی سیادت الجلیلت المخدومات الجنا وصدیائی محرومت انا کیوں میرا سے ابیا ذکر دی قسم روندی ولی آئی سیادت النساء العالمین ہر بندے ہوتے واجب صلوات مظلوم حسین ہے نام میرا اماں حسین دی راضی ہوئے میرا گھر ہے وطن دعا فرمائے بابا ذاکری نہیں منوامنی دعا گننی ہے حق وصف ہوئے میرے حق کی دعا فرمائے مرشداد حکم لیتا ہے بس بزرگاں دی اماں نے توڑے تک پچامنی ہے رون دی اکھی نال دعائی منگو مالک میرے بابے دے پر خلوص اتمام قبول فرماوے وطن آلیاں مسلمان حج دی تیاری ودے کریں دے آئین حسین بینی دے مامر ودہ بڑھیں دے شاباش کو رومر تے ڈیل تا نہیں لگ دی نا بابا لفظ ہے نا ذاکری دے حسین دی ہمارا دی بسم اللہ بسم اللہ بسم اللہ میرے آکے دعا فرمائے
مسلمان آج دیاں تیاریاں ودے گھریں دے آئے حسین بیڑی دے معامل ودہ جڑیں دا درجات بلند ہوئے میرے استاد محترم دے انہاں کل کہتے ہو سبق ہے نا بابا یاد آنی ودہ کریں دا وہ فرمائیں دے آئین کعبے دے سامنے حسین آ کھڑا ہے اپنا تعارف کرا جات بابا اللہ جانے کیوں جے ویلا بھیڑا دے دیاں کھڑیاں حسین غریب کھڑا سرندہ حسین کعبے دو نگاہ کی دیئے تیرو کیا دن مظلوم حسین نام میڈا میں کجان دا سارا جاگے خود خالق اکبر سار میں دیتے رکھی پاک رسول دی پاگے مولیا کشا جی ایسا کیوں دے رون دے یا غریب رو کیا دین خود خالق اکبر سار میں دیتے رکھی پاک رسول دی پاگے تے کو امان دی جا سمجھ کے روندہ کھڑا کوئی واس میڈا نہ لگے آدھے سمجھی کھڑا امت نانے دی میں کو پڑھان نہ دے سیاہ جے جنا حسین نے گال کیتی ہے وطنہ لے کعبے جوائن ہے مولا تو جو ٹورا ویندہ ہے وات حاج کائیں پڑھنا ہے غریب رنے تے مجبوری ڈاز کے آدھن جے آج پڑھدا جانگ چھڑویں دی تو امان دی جانا راسے جے باج گئے گھوڑے لاش میں دیتے تو سجدہ گانا را حسین دی مرادی میں دعا کریں بزرگان دیا ماں نے تو آدھے تک پچھے نا بھین برا دی نوکری کریں دے ہوئے مرشدادہ دا 12 سال ہو گئے آج تین کہیں دی منت نہیں کی تھی نہ منت کرنی ہے جنہ کو کاتے لئی رو پائیں نہ کو مننا لکی میں نہ رو میں حسین مظلوم جو ہے جائے پہلے ہی ڈس گیا لوگ آج واسطے آندے پہن حسین پر میں دے نباس بینی دے مامل ٹور میں جنگلہ دو ٹوروینا تو آدھی شالہ زندگی ہوئے مالک سے تھالی زندگی دے انہیں باغلیا کئی شاہ جی حسین جنگلہ دے سفر شروع کیتے انڈی آندے ویندے نا نیڑے آگئے استاد محترم فرمیندے ہیں گرمی دا دورا حسین کل ماری عباس تو بینی دے معاملہ دی مغار چکا میں دی دے خجر چرنا شاباش شاباش کوشش کریں بھائی وطنہ لے عباس معامل ٹورین حسین گھوڑا دوڑائے دریا دی کمر نالا کے دوڑ داندے دل بنائے جو دھی دے دکھا کرما جنہیں چھوٹی دیاں لے بیٹھے حسین دے کنان تے ایک ویڑا ہے ایک فقیر ہے جند نال 4 سال سی بچی ہے جڑی اپنے پیو دا دامان ناپ کیا دیئے بابا میں سن دیا تیرے پیر وڈے موجز نے مائے آدھی اپنے پیروں کو زیادہ اور میں ڈاڑی تھاک بھئیا شالہ بس دارا ہے حسین دی امراضی ہوئے حقیقت کری نا بابا آگئے نا آسو مالک مرشد آدھے دا پر خلوص اتمام قبول کرے بزرگاں دی امان بابا تو تک پوچھے نا
مالک انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں تے برکتاں دا نزول فرماوے دادا فضل حسین شاہ پڑھدا ہوں دے کناں تے آواز گئی ہے جڑا کہیں قرآن دا نا دیکھ سکدا کھوڑا دوڑا ہے فقیر دے کولا کھڑا ہے سیدہ دے فقیر کی تو پیاندہ ہے امیرہ اپنا راگین میں کہ مسافر کو وطا گلنا شاباش بولے آکا شاہ جی بات غریب پوچھا ہے فقیر کی تو پیاندہ ہے امیرہ اپنا راگین میں کہ مظلوم کو وطا گلنا جڑے بزرگاں کو سنی بیٹھے ہو وہ فرمیندے ہیں جلے وال حسین پچھا ہے فقیرہ دا امیرہ مدینے جبیاں دا کیوں گیا ہے آدھے حسین کو جان دے حسین تو پچھا ہے اسے تیائے کر چھوڑیے میرے امام دیاں اکاں وسیعین فرمیندن جڑا حسین وسدا نبیاں دے روزے دسا یا حسین دے گھر ڈل دا مدینے کیوں گیا ہے حسین دی زیارت کو سیدہ دن دسا زیارت ہوئی ہے یاد نامیرہ جنہ وسنا گا مینی کنہ اللہ گھٹور گیا ہے حسین دی زیارت کو ہر سال ویندہ ہیں امیرہ کافی عرصہ ہو گئی ہے نہ مان سکا کیوں اللہ میں کو دی عطا کیتی آئی میری گھر والی دنیا تو ٹر گئی اندہ بچ پانا آدھے امیرہ پلے دریاں جلے ٹرن دی تھئیے ہم سایاں دے گھر ٹکا کے ٹران ارادہ کیتا ہے حسین دی زیارت کو ونیا دے صدمے قدم دے آئیم جو دی میرا دامنا رب ہے میرے اگو نکے نکے ہاتھ باندھ کے آدھئے بابا وہ لکڑے کر دیا نہیں ٹکی دیا آدھئے میں کنال گھن ونیا میں حسین دی زیارت کرا حسین دی امراضی ہوئے بھائی بسم اللہ کنا جمانی ہوئی آدھے امیرہ جلے ست میں قدم دے گیا دی میرا دامانا نبے نکے نکے ہاتھ بال کے آدھئے بابا وہ لکڑے کر دیا نہیں ٹکی دیا آدھے امیرہ دی کنال لائے سفر شروع کی دائے مدینہ پہنچا سنائے حسین مدینہ چھوڑ گیا ہے نبیان دے سردار دی قبر تے آیا آدھا جلے ذری تے پہنچا ایرہ تو چاہ کے چوٹی تین ہلدی پئی آئی میں دیکھو آگے من پتہ کا رومنالی بی بی کونے آدھے امیرہ مارونیا منظر میں نہ دیکھا جدہ میری دی ولی ہے سار دیوال کھلے ہوئے میں گوا دی بابا گاللہ اجڑ گیا ہے حسین دی امراضی ہوئے آدھی بابا رومن علی حسین دی ہے جڑی قبر کو آنا لائی بیٹھی ہے کہیں کہیں ویلے مدینہ دو منہ کریں دی ہے کہیں کہیں ویلے جنگلان دو منہ کریں دی ہے وات زری دو دے دی ہے اچھا وین کر کیا دی ہے بابا دی مران علی ہے آدھا امیرہ مدینہ بربادا وات کیا ہویا گناہ دا ودا لبدا نہیں سیدہ دے لبو بھی تو سنیان ویسے آدھے گلیں دا ودا سیدہ دے جل نبیان دے سردار دی قبر تے گیاں ہویا کیا ہے ایک دفعہ بات نسا غیرت آلے او فقیر نسائے فقیر دی پیو دا دامن اب گیا دی بلا کڑا ہے حسینی آئی
آدھیے تو نہ جنا اندیا کا وسدیا وینیا حسین دی مرا دی ہوئے بادشاہ گوڑے تو لتھا ہے سیدہ دیا حسین ہوا مایا آدھیے تو حسین تجزا جڑا پودرا کبھر رہی غیرت آلیا بادشاہ حسین فقیر دی کنال لایا میں کو ممبر دی قضا میرا باپ دوڑی آدھیے بادشاہ حسین بیمار گنا غیرت آلیا بادشاہ فرمیندے نصغر دی ماں بیمار نہیں بیمار دے کاسے دین آدھن اکبر بلا جلے اکبر کول آئے اکبر سجا سنا نواز ابراہیم میرے آکے دعا کریں جناب اکبر کول آئے فقیر دی دھی میں ڈٹھائے بزرگ پڑھ دے آئے نیگر پوچھیا آیا سغرا داد سو کیڑا آیا کابر بھائی ہویا جگال نگر دی ختم نہ تھائی ہویا نکوک اکبر دی آئیو بھیڑال برا اکبر دی کوک آئیے فقیر دی دیا دیئے روس پہیاں آدھیے میں کو نظر جڑی بھین کلی چھوڑا جائے آدھیے اوندے پیغام نہیں اکبر آدھن کیڑا پیغام آدھیے اکبر رضا تو اکبر ہے سیدہ دیا میں اکبر فقیر دی دیت بد کیا دیجے تو میں بھی رونا آیا سغرا دا ذرا مو تو برکا آیا جا جا آئے وزے بھین آئے اللہ را سن دے میں کو سوڑی ماسا چموا جا وطن لے انو مو تو برکا آئیو اکبر جایا انو اینی گرا کورلاوے جندئیو جن کھیڑ مالک ماتم قبول فرما